سانو جنت ملنی ہے، ساری خوشی دی انتہا کوئی نہیں، کیونکہ ایک گل ایڈی قیمتی ہے کہ جنت حضور دے قدماں دا صدقہ لب جانی ہے، کہ جنت جو حضور دی سنگت مل جائے تو اور کی چاہیے۔ اولیاء اللہ دے نال پیار کرن والے بھائیا، کوئی داتا صاحب دے پیچھے جا رہے ہیں، کوئی خواجہ معین الدین چشتی اجمیری دے پیچھے جا رہے ہیں، کوئی حضرت بابا فرید الدین گنجے شکر دے پیچھے جا رہے ہیں جی، اوتھے کچھ حضور دی آل نال پیار کرن والے پاک حسن دے حسین دے غلاماں دے شامل ہون گے، کوئی حضور دے یاراں دے نال شامل ہون گے۔ بھائیا جے سنگتاں انہاں ہستیاں دیاں مل گئیاں تے پھر تے کامیابی ہو جائے گی۔ بخاری شریف دے اندر حدیث پاک حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ حضور علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بندہ آیا، اس عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کدوں ہونی ہے؟ قیامت کدوں ہونی؟ توجہ کرے یہ جملہ حضور علیہ السلام دے لباں وچ نکلیا یا بڑی پیارا ہے۔ حضور فرمایا اے قیامت دے بارے سوال کرن والیا، قیامت دے بارے کی تیاری کیتی ہے؟ با قیامت ہونی ہے، ظاہری گل ہے، سوال جواب ہونے نہیں، حساب کتاب ہونا ہے، کیڑی تیاری کیتی ہے قیامت واسطے؟ کوئی تیاری کیتی بیٹھے ہیں؟ عرض کیتی سونا آجزی، ویسے صحابی رسول سانے اسی یہ نہیں کہہ سکتے وہ بالکل دین تو دور ہے، عمل سارے کر دے ہے، نمازاں پڑھ دے ہے، قرآن پاک پڑھ دے ہے، عبادتاں کر دے ہے، غزوات دے اندر شامل ہندے سن، لیکن آج زاننا انداز عرض کر دیں حضور عبادتاں پلے کوئی نہیں، لیکن میرے دل چ رب تے رب دے محبوب دا پیار ہے، میں اللہ نال بھی پیار کرنا تے حضور تواڈے نال بھی پیار کرنا۔ اے جڑا اگے جملہ حضور نے بولیا ہے نا، حضرت انس رضی اللہ تعالیٰ جڑے اتنے سندے پہ آئے وہ فرماندے نے اسلام قبول کرن تو بعد توجہ کرے ہے سمجھے گل نو، آپ فرماندے نے حضور علیہ السلام دا کلمہ پڑھنے تو بعد صحابہ کرام جڈا خوش ہوئے نے نا اے جملہ سن کے، اس تو پہلے میں ایڈی خوشی صحابہ دے اندر نہیں بیٹھی، خوش تو بھی ہونا چاہیے، بس صحابہ اس تو پہلے اتنا خوش نہیں ہوئے جتنا خوش حضور دا اے جملہ سن کے ہوئے۔ حضور علیہ السلام نے فرمایا اے میرے صحابی، کل قیامت نو دنیا دے اتے جیڑا جن دے نال پیار کردا ہے نا اللہ انہوں اوتھے اکٹھیاں رکھے گا، جیڑا دنیا تے جن دے نال پیار کردا ہے اللہ کل قیامت نو انہاں نو اوتھے بھی اکٹھا رکھنا ہے، پیار کرن والے نو پیار والے تو جدا اللہ نہیں کرنا۔ تے صحابہ نو اس تو پہلے اتنی خوشی کسے کام دی نہیں ہوئی جتنی خوشی اس چیز دی ہوئی ہے، کیونکہ صحابہ تے جان دے ہے ساڈا پیار تے حضور دے نال ہے، سبحان اللہ، ساڈا پیار تے حضور دے نال ہے، جے پیار جن نال کرنا ہے جی اون دے نال ہی ہونا ہے، تے صحابہ خوش تاں ہوئے سانے اور سانو جنت ملنی ہے، ساری خوشی دی انتہا کوئی نہیں، کیونکہ ایک گل ایڈی قیمتی ہے کہ جنت حضور دے قدماں دا صدقہ لب جانی ہے، کہ جنت جو حضور دی سنگت مل جائے تو اور کی چاہیے، ایسی خوشی دی وجہ خوش ہونے دا سبب ایسی کہ جنت ملنی ہے، دعا دا مکھڑا ایمان دی حالت تکن آلیاں نو یہ حضور دی سنگت بھی جنت مل جائے تو اور کتنی بڑی خوشی مل جائے گی۔ اس تو پہلے صحابہ ایڈا خوش نہیں ہوئے جتنی خوشی اے گل سن کے مل دی بھئیے، کہ میں کیا بھائی حضور دے فرمان تو سان بھی سیکھنا چاہیے، اسی جن دے نال وقت اتھے دنیا تے گزارنے ہاں، جن دے نال پیار کرنے ہاں، بھائیا کل قیامت نو حشر بھی بندے دا ان دے نال ہی ہونے۔ یہ اولیاء اللہ دے نال پیار کرن والے
بھائیا کوئی داتا صاحب دے پیچھے جا رہے ہیں، کوئی خواجہ معین الدین چشتی اجمیری دے پیچھے جا رہے ہیں، کوئی حضرت بابا فرید الدین گنجے شکر دے پیچھے جا رہے ہیں جی۔ اوتھے کچھ حضور دی آل نال پیار کرن والے پاک حسن دے حسین دے غلاماں دے وچ شامل ہون گے، کوئی حضور دے یاراں دے نال شامل ہون گے۔ بھائیا جے سنگتاں انہاں ہستیاں دیاں مل گئیاں تے پھر تے کامیابی ہو جائے گی۔ جے تیری دوستی اتھے ڈاکواں دے نال، لٹیریاں دے نال، بے نمازیاں دے نال، زانیاں دے نال، شراب خوراں دے نال، بھائیا جی انہاں دے نال تیری دوستی بن گئی، جیڑا دھوکھا کر رہے نے، مسلماناں نال فراڈ کر رہے نے، دو نمبری کر رہے نے، ظلم تے زیادتی کر رہے نے، جے تیرا یارانہ انہاں نال ہویا کل نو تو انہاں دے نال ہونا ہے۔ بھائیا اپنا گروپ آپ پہ چوائس کر لے، اللہ دے نبیاں ولیاں صدیقین تے شہداء دے گروپ پہ جانا چاہنا ہے تے اپنا رخ مسجد دی طرف کر لے، اللہ والیاں نال پیار کر لے۔ جے چاہنے تو یزیدیاں دے نال، زانیاں تے فساداں دے نال ہوئے تے بھائیا اگو اپنی پسند کر لے، اوے آوے اللہ والیاں دے پیچھے لگ جا۔ الا المتقین، انہاں دیاں یاریاں دنیا تے بھی نہیں ٹوٹ دیاں، انہاں دیاں یاریاں کل قیامت نو ہی اللہ نے قید